بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر اسماعیل رجوکا تے اج دے پنجابی ولاگ وچ تساں ساریاں نوں جی آیاں نوں آکھداں، سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو تے خوشیاں ونڈو، آپس وچ رہو تے پیار سلوک نال رہو۔ مارکا گل انج ہے بھئی، تسی وی تھوڑا تھوڑا میرے نیڑے ہو جاؤ تے والدین جیہڑے کہ اپنے بچیاں نوں سکولاں یا کالجاں وچ گھلدے نو، او وی تھوڑا تھوڑا نیڑے ہو کے نا، دوویں کن کھول کے تے میری گل سن لو۔ ایہہ گل بڑی ضروری ہے، کیونکہ جیہڑے اج دے بچے نیں، ایہہ کل دا مستقبل ہے۔ چھوٹے بچے، اج انہاں نوں تسی کالج یا سکول وچ گھلدے ہو، ہن او روزانہ دی بنیاد تے سفر کردے ہن تے جیہڑیاں گڈیاں چ سفر کردے ہن نا، او جناب جیہڑیاں گڈیاں نو، انہاں دی حالت انج ہے بھئی انہاں دا چیک اینڈ بیلنس کوئی نہیں۔ ہن تسی پچھسو بھئی چیک اینڈ بیلنس کینوں آہندے نو؟ ٹھیک ہے، چیک اینڈ بیلنس جیہڑے ادارے نیں انہاں کرنا، جیہڑے روڈ تے گڈیاں چلدیاں بھئی کیا ایہہ سفر کرن دے قابل ہن یا نہیں۔ ٹھیک ہے، فیر ساڈے پاکستان وچ ماشاءاللہ گڈیاں انج دیاں نو بھئی انہاں دا ہینڈل کدائیں ہوندا ہے، ٹائر کدائیں ہوندے نو، کوئی حصہ کدائیں۔ دو چار دن ہوئے نو تے خبر، میں موبائل کھولیا، موبائل جس نال اسی فون کردے ہاں، او کھولیا، واٹس ایپ گروپ کھولیا تے اوندے وچ جناب خبر لگی ہوئی ہائی بھئی بچیاں دی گڈی ہے، جناح کالج جاندی ہے پینسرے۔ اوتھے اک دو ہور وی کالج ہن تے اوہدے او بچے پنڈاں توں لے جاندے نیں۔ او جناب الٹی ہے، خدا جانے تیز رفتار آہی، او کیویں آہی، یا او جیہڑا ڈرائیور صاحب آنو، کیا او بالکل فٹنس وچ آنو یا نہ آنو۔ جناب جیہڑے گڈی الٹ گئی ہے، 202 لکاں دی نہر ہے اوتھے۔ بچے آنو، بچیاں دا دل تہانوں پتہ ہے بھئی معصوم ہوندا ہے۔ اسی آئے نا، اسی کجھ برداشت کر جاندے ہاں، لیکن جیہڑے بچے ہوندے نا، ایہہ بالکل معصوم پھلاں دی مانند ہوندے نو۔ او ویکھیا تے بڑے جناب زخمی وی آنو، خدا جانے ہن وچ کسے دی لت بھجی یا بانہہ بھنی یا، ایہہ حالی تائیں تاں خبر کوئی نہیں آئی، لیکن ساڈے کول نا باقاعدہ خبر نہیں آئی۔ اچھا، انج ہے بھئی اسی جیہڑے والدین ہن انہاں نوں بار بار گزارش کرساں ہے بھئی تسی آخر انہاں بسے آلیاں نوں یا کالج آلیاں نوں فیس دیندے ہو تے ڈھیر ساری فیس دیندے ہو، تے کالج آلیاں نوں وی اسی ایہہ ریکویسٹ کرساں ہے، گزارش کرساں ہے بھئی کم از کم ایہہ جیہڑے بچیاں نوں لے آندے جاندے نو، ڈرائیور دی فٹنس ویکھی جاوے کہ او نشہ تاں نہیں کردا یا گڈی صحیح چلا لیندا۔ فیر ماشاءاللہ انج ہے بھئی گڈی دی حالت کیہڑی ہوندی تے او گڈی بھجا چیندے نو، پتہ ہی نہیں لگدا بھئی ٹائر کدے ہن تے کشا کدے۔ والدین نوں بار بار اسی ایہہ ریکویسٹ کرساں ہے تے کالج آلیاں نوں وی ایہہ ضروری ریکویسٹ کرساں ہے بھئی اس تے خصوصی توجہ دتی جاوے۔ باقی ایہہ مارکے نوں میں آکھساں بھئی میری ویڈیو نوں لازمی شیئر کرنا، لائک کرنا ہے تے جواب وچ اپنا کمنٹ دینا ہے، تاکہ جیہڑے کالج آلے ہن او یا جیہڑے ادارے ہن او، او اس تے فی الفور ایکشن لوین او۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔